اسی تو ایک دے نام لکھی پایا لگاتار رضا دی ریاست وچ لگاتار رضا دی ریاست وچ اس قابل شکرے تھی پایا تو آکھیا ہے مر اسی مر گیا تو آکھیا ہے جی اسی جی پایا مہربانی تو وکھریاں جدن رہیندا ہی نہیں تینوں سجوں رو سامنا کیوں ہے تو وکھریاں جدن رہیندا ہی نہیں تینوں سجوں رو سامنا کیوں ہے تیرے ایک ایک حکم تے 100 بسم اللہ سر نوکر چامنا کیوں ہے تے تیری لوڑ اچ کر کے جا خود رہے تن من صرفامنا کیوں ہے وہ تیرے جائے بھائی وال نہ نیت نیت لب دین تینوں درد کھڑامنا کیوں ہے مہربانی بچی صاحب ایک دوڑا کہ تسی ہائے سوداگر نفیاں دے ہائی صادر صرف کساں دے مار صبر اقبال تسی ہائے سوداگر نفیاں دے ہائی صادر صرف کساں دے او اسے کان سجن ملاقاتاں وچ گھت لئی دے ڈھیر اڑاں دے تے اکھی نوٹ کے الٹ اڑائی گئے ہو جدے ہاں کچھ بخت اڑاں دے ویسے کام نہیں درد حلالیاں دا موڑ چھوڑ کے نپنے پانے اچھا مہربانی پرواہ دیا لارے آتے شبرات بھی گئی بقرعید بھی گئی ساڑھے ہارے ترلے ہاتھ جوڑی پچھا واپسی دی تاکید بھی گئی تے اگو عید الفطر بھی دے رہے ملاقاتاں دی امید بھی گئی اگا پتہ نہیں درد حیاتی دا او عید بھی گئی یہ عید بھی گئی مہربانی قاضی صاحب دا حکم اور دوستوں دا کسے لا پرواہ دیاں لارے آتے شبرات بھی گئی بقرعید بھی گئی ساڑھے ہارے ترلے ہاتھ جوڑی پچھا واپسی دی تاکید بھی گئی اگو عید الفطر بھی دے رہے ملاقاتاں دی امید بھی گئی اگا پتہ نہیں درد حیاتی دا او عید بھی گئی اے عید بھی گئی قاضی صاحب تخیلات دی دنیا عید الفطر شاعر نو ملی ہے شاعر آتا بے تو وسط ابو ہے دی مہمان ہے غریباں تے خوشیاں دے کیڑے سانگے اسی اپنی کلی تین صد کے تیرے مقام نو نہیں گرائیں دے صحیح توجہ شاعر آتا ہے کہ میرے ہاتھ جدہ مہندیاں لائق بھی نہیں میں تو بے شک پھیر نگاہیں مانی میرے ہاتھ جدہ مہندیاں لائق بھی نہیں میں تو بے شک پھیر نگاہیں مانی دے اجڑیاں چھوکا کانڈ مگروں وگا پچھ دی وسدیاں جائیں مانی تے میں درد نصیب تے شاکر ہاں سوپی رب نو میریاں بائی وان او جدے وسدن میں دیا لامانا لے تو بھی عید الفطر ہو دائی وان اجا پچھلے زخم بنا نٹھرانے موڑ مار مزید آ گئی ہے اجا پچھلے زخم بنا نٹھرانے موڑ مار مزید آ گئی ہے سجنا دوں درد رسائیاں دی ناکام امید آ گئی ہے تے نہیں تھی خیرات زیارت دی ایمیں سکھ دی دید آ گئی ہے مسے چاہیے عید الفطر دی پھوڑی اگو موڑ بقرعید آ گئی ہے مہربانی ایک آج دے چیف گیسٹ عزت ماب قبلہ پیر سید مہدی حسن شاہ صاحب عزت ماب میاں عمر فاروق کلیار صاحب عزت ماب میاں خدا داد کلیار صاحب جناب ڈاکٹر قاضی امان اللہ صاحب مار ظفر اقبال صاحب جناب دی نظر کے دو دوست ملیں ایک دل دے ہتھوں مجبور ساری ساری رات رومن تے جاگن دا دی ایک سکھاں دی سیج تے سمن دا دی تے رومن آلے تے جاگن آلے دی پوزیشن اے ہوندی ہے اکھی لال تے سجی ہوئیاں وہ وسط بندے جدو اس دوست کی اکھی دی پوزیشن ویکھی نا تا تنزیہ جملہ آدھا ہے کہ تیری اکھی تو انجھے لگتا ہے یا تو راج کے سونا ہے یا نشر کرے نا جدو تنزیہ جملہ آکھے گیا نہیں اس مجبور دوست نو بڑی تکلیف ہوئی ہے کہ کلاس تے اگر توجہ کرے سو تو میرا حق ادا ہوئے سی او بے ساختہ وعدہ ہے کہ میری اکھیاں دی لالی دا پوچھ نہیں سبب میری اکھیاں دی لگ سب اچھوتا جا خیال میری اکھیاں دی لالی دا پوچھ نہیں سبب
بد نصیبی دے وقت زخم تازے نہ کر جیڑی پہلے ہی مصائب دا مجموعہ ہے، اس غریبی دے وقت زخم تازے نہ کر، میں شرابی بھی نہ سکھ دا راجہ بھی نہ، سیج ویکھی بھی نہیں نیندر مانی بھی نہیں، میں شرابی بھی نہ سکھ دا راجہ بھی نہ، سیج ویکھی بھی نہیں نیندر مانی بھی نہیں، بے سہارا بھی نہ، تیری قربت بھی ہے، زندگی پیار دی بھوکی بھانی بھی نہیں، پر میں اللہ دی سوچ آ کے آتا پیا، گل دے وچ جھوٹ یا کوئی ملاوٹ بھی نہیں، سوچ اکھی دی دیسی گواہی دوستا، کوئی ریاکاری یا کوئی بناوٹ بھی نہیں، گل بہت دیر دی اج یا کل دی بھی نہیں، مہربانی جناب، گل بہت دیر دی اج یا کل دی بھی نہیں، سیج سکھاں دی ایک دے نصیب ہو گئی، صحیح توجہ ہے نا، گل بہت دیر دی کیسے، اور میں اللہ دی سوچ آ کے آتا پیا، گل دے وچ جھوٹ یا کوئی ملاوٹ بھی نہیں، سوچ اکھی دی دیسی گواہی دوستا، کوئی ریاکاری یا کوئی بناوٹ بھی نہیں، گل بہت دیر دی اج یا کل دی بھی نہیں، سیج سکھاں دی ایک دے نصیب ہو گئی، میں بے فکری دی جھولی دے وچ سائیں گیوں، نیندر بکھی میرے بہت قریب ہو گئی، خواب وچ قیامت دا منظر دکھا، تو مخالف دے دل دی دوا ہو گیا ہے، مار ظفر اقبال صاحب، سرفراز نوید صاحب، خواب وچ قیامت دا منظر دکھا، تو مخالف دے دل دی دوا ہو گیا ہے، میری صدرہ نو دے کے حقارت دفا، میں تو زندگی دے کیتے جدا ہو گیا ہے، اور میری نکھرن دی گھابر تو آکھ ہو گئی، میری نکھرن